ساری شیبان بآواز بلند تلاوت اجازت ہے جی میں ذکر پاک شروع کر رہا ہوں دعا برے وارث زمانہ علیہ السلام ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی هذا الزاوت وفی کل شاء من زاوت لیل والنهار واليوم وحفظا وقائدا وناصرا ودليلا وعينا هداه تسكنه ورزقا الہی آمین بسم اللہ الرحمن الرحیم یا کشف الکرب علیہ السلام اکشف کربیوں و کرب المومنین بحق اخیک اللہ حسین علیہ السلام یا باب الحوائج یا حجاب ام المصائب ادرکنے فی سبیل اللہم صلی علی محمد وآل محمد وجل فرج آل محمد ساڑے پیوں کو ڈھیر سلام دے تے ساڑا ویر اللہ دینا تے
فرمے دن پہلے ہاتھ چومے ہاتھ کڑیاں والے پیچھے ہاتھ لاویں قدمہ جڑے ماتم کر کے رومن ثواب سمجھے دیو فرمے دن آنکھیں تھیاں بوسے دے دیا ہانی اینا سیکھان دے زخمات رب جانے کی میں سمدہ ہو سے سر رکھ کے ہاتھ جڑے بندے رو پہ عبادت ہو گئی ہے بسم اللہ کر بابا جنوں کرا لکھوار ساڑے پیو کو ڈھیر سلام دے تے ساڑا ویر اللہ دینا دے پہلے ہاتھ چومے ہاتھ کڑیاں والے پیچھے ہاتھ لاویں قدمات فرمی دن آنکھیں تھیاں بوسے دین دیا ہانی اینا سیکھان دے زخمات رب جانے کی میں سمدہ ہو سے سار رکھ کے ہاتھ کڑیاں جڑے بندے رو پہ عبادت ہو گئی ہے جڑا بندہ نہیں رو سکتا جھولی بدھاوے جتنی حجوہ دی خیرات منگ سے ملوے سی مٹی تمہیں کنو منا لیو 10 محرم توڑا دیئے اس امام دی شہادت تے جدے وطن تے انوی پتران تے جنازہ مزدورہ چاہے جڑا آج بھی نہیں روندہ بھئیہ تے بڑا بڑا میری بندہ تو کرو کنا لو کوئی نہیں بردنار پیرو دنوں نہ کرو کنا لو کوئی نہیں کھلوتا ممبر تیا ممبر نے حسین دی قبر دی شوی حسین دی قبر تے میں ڈھاتے لاہور آلیو تو کرو کنا لو کوئی نہیں ایڈی غریب آئی پھرا کرو بے ہاں کوئی نیزہ مریندہ کوئی پتھر مریندہ کوئی تماچے مریندہ کوئی تازیانی مریندہ مینوں کرنا چاہتا جنہ محنت مجھے سمکوے دیئے نا مٹی تمہیں کرو منڈالیو بھیڑی پھراؤ تو دیتے دعا دے ہاتھ اٹھا کیا دیئے نا تور مجبیر حیاتی ہوئی تشالہ تھی منی پند منظور باد نظراتوں محفوظ روے کرے خالق مقصد پورے کمالی زین موت ماتم کی تے بھیرا دے پاس دیتے فرمی دن خیال کرے متا اکبر وانگو تک پوے وطنا تو دور فرمی دن سادی سگرا وانگو نبھوے سے جے ہجر کیتا مجبور بسم اللہ کر بھائی جانو کرامی جو غلام لکھوار فرمی دن خیال کرے متا اکبر وانگو ٹھک پوے وطنا تو دور فرمی دن سادی سگرا وانگو نبھوے سے جے ہجر کیتا مجبور بسم اللہ کر ہائے میں بسم اللہ کر میں وجی پیا دنوں بھی پتران ڈساں کوئی پتر پیون ملی یا کوئی میں بسم اللہ کرا وستے رو لکھوار پڑھ دینا فرمی دن خیال کرے متا اکبر وانگو ٹک
ملک پویں وطنا تو دور فرمے دن ساڈی سغرا وانگوں نبھ ویسی جے ہجر کی تھا مجبور مولا بوڑی وجہ قبول فرماوے بانیان دے رزق چ مولا اضافہ فرماوے میں بسم اللہ کروں یہ ذکر دے وارث دے ظہور چ مالک تاجیل فرماوے ساڑا شمار امام زمانہ دین تقام لمن آلے لشکر دی اندر مولا فرماوے بیمارہ کو مالک شفا دے وے بے اولادوں کو مالک اولاد نرین آتا فرما بھائی جان کو مالک شفا کاملہ واجل آتا فرما حاجی صاحب کو مولا شفا دے بھی میرے بزرگ بیٹے نے نہ دسایا سلامت ہو تو رسالہ دے مرحومین دے مالک درجات بلند فرما بھی خصوصاً بھائی علی رضا دے مولا درجات بلند فرما اس خان وادے نال تعلق رکھنے والے جتنے داری فانی تو ریلت فرما چکے مالک ساران دے مزید درجات بلند فرما ولڈی چو جنہ جنہ میرے ذمہ دعا لئیے مولا اپنے پانک دربارش قبول و منظور میرا دل ہے میں جملہ فضائل دا پڑھ دا لیکن تو نے استقبال ہی اتنا سونا کی تے میرا دل لے مصائب دا دیں ہے تو رج کے مصائب پڑھا جائے آخری ذاکر امام دی شہادت پرسی میں موقع دا مضمون آخری بندے دا حق کے لیکن جو میں نے حکم تھی ہے میں دو چار جملے اس مطابق پڑھنا چاہتا نانی محمد دی مدار تے نماز بیٹھا پڑھتا میرا ستواں امام عزادار بیٹھیو سید بیٹھیو مومنین بیٹھیو محمد وزیم شاہ جتنے سید بیٹھے بھی پیشی دیاں کتنی رکعتیں ہوں دیاں جی 4 میرے امام 2 پڑھیاں مصحف میں پڑھ گیا پیشی دیاں ہوں دیاں 4 رکعتاں نیازی شاہ جی میرے امام 2 پڑھیاں مسلمانہ میرے 7ویں امام کو زنجیر بوائے مٹی دے وے کنوں منا لیو سیدہ دے میں نماز تے پوری کرن دیو حرام زیادہ ہس کیا دے سانو حکم کوئی نہیں حاکم دا حکم جس رنگ چوبے گرفتار کر کے کھنو جڑے مین کر کے رومن ثواب سمجھیں دی میں جملے میں کڑا نہیں پڑی اچ پی پڑھدا حکم دی تعمیل لچ آ مٹی تے میں کے رومن علی شریف ازدارو رستے ہور بھی میں دی ہان جڑے دھیاں دے بے کے بیٹھے میں جان کے اس گلی چو گزارا نے جتھے میرے امام دا گھر ہے مرحبا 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 بسم اللہ کرا بھائی جان جان کے مسلمانوں اتھو گزارے بابا جان جتھے میرے امام دا کر رہی ملک صاحب کی دعوت دی اندر جملے پڑھو تے جگر پھٹ دے گھر دا دروازہ آیا میرے 7ویں امام دے قدم رکے امام فرمیدے نہیں میں غریب دا کھر تے میں دھیاں نو مل لاما جس نے امام فرمائے میں دھیاں نو مل لاما حرام زیادہ ہس کیا دے کون زمانت دیسی جے تو جاسی دے واپس واللہ سے ایک بندے سمجھ کی ہے کی تھی مقصد مکمل ہے رضا دا بابا مسلمان دے پاسے ویکھیا تے مسلمان ہسینا ایک چٹی داڑی آلہ یہودی اپنی دکان بند کی تھی حسد مسلمان دے سامنے آئے ایک مسلمان دے گریبان چھت با کیا دے اور کتا حیاء کر شریف اجڑ جامن وقت حسیندہ نہیں بسم اللہ کرا شریف اجڑ جامن بسم اللہ کرا فریاد بھائی شریف اجڑ جامن وقت حسیندہ نہیں
مسلمانہ دے پاس شریک کیا دے میں ضمانت دیں دا رضا دا بابا بیسی تے واپس واللہ سے ایک شبیس دے پاس شریک کیا دے تو مسلمان ہے آدھے جی مسلمان ہوا ہاں تے میں بھی ہسا ہاں میں مسلمان نہیں میں یہودی گا اللہ میرے واسی جو بھی ہے میں لفظت پہلے سا مکالمہ آدھے یہودی ہیں مت اس دی ضمانت کیوں چاہیے دیں یہودی دیمار دے نال چکر مار کیا دے میں نو ایدی شرافت مجبور مرحبا مرحبا کھلیاں بھائی کر کے رومن اللہ میرا میں بسم اللہ کرا جڑے وین کر کے رومن سباب سمجھے دے آدھی ضمانت میں کڑھانا چاہما ہاں بسم اللہ کرا جوان مولا ماتم قبول فرماوے میں نو شریف دی شرافت مجبور کی دے آدھی انڈیسان تن کینی شرافت مجبور کی دے آدھی اس گلی اچ میرا گھر رہی جتے یہ دا گھر رہے نا اس دا گھر رہے اگے میرا گھر رہے وہ سامنے میری دکان ہے میں صبح دکان دے جانا تے شام نو دکان بند کر کے گھر چانا آدھے میں تے پتہ نہیں میں نو راتی میری زوجہ دسے اس غریب دیاں 18 دھیاں ہیں آدھے حرام زادہ موسیٰ قاظم کو منجن دیو اگر کسی سید زادی دا قدم گھاری چا باہر آ گیا قیامت تو پہلے قیامت ہے بسم اللہ کرا بسم اللہ کرا بسم اللہ کرا بسم اللہ کرا اگر کسی ازادی دا قدم کھاری چو باہر آ گیا بسم اللہ کرا جا غلام مصطفیٰ قیامت تو پہلے قیامت آ جا اس رو منجن دیوں میں زامنہ آدھن ٹھیک ہے امام موسیٰ قاظم علیہ السلام گھر دا دروازہ کھولا بسم اللہ کرا ہائے ملک صاحب بیادین تہذیب تو ذاکر حسین دا نساء کڑیاں پاک کی آیا ہاں یا لا کے آیا ہاں ملک صاحب کڑیاں نان تو کئی گلیچ پیرچ بیڑیاں ہتھ چھت کڑیاں مٹی تے بینک کی نومن نہ لیو جڑے مین کر کے رومن شباب سمجھے دے وے امام موسیٰ قاظم علیہ السلام گھر دا دروازہ کھولے زندگی دا بھائی کوئی پتہ نہیں کس موڑ تے مک جائے جڑا موقع غنیمت سمجھو جڑے مین کر کے رومن شباب سمجھے دے وے میرے امام گھر دا دروازہ کھولے گھر اس قدم آیا نقشہ بناؤ زہرا دی حویلی ہے میرا قیدی امام ہے کوئی تھوڑیاں نہ 18 دھیاں دھیاں دی نگاہ پیو دے پئیے جت جت بیٹیاں پیو دے پاسے دھوڑیاں کسی آکے ہتھا دے بوسا دیتا کسی آکے داری دے بوسا دیتا کہ پیو دے متے دے بوسا دیکھ کیا دیئے بابا کڑیاں کے پوائیاں نہیں سیدہ دے مسلمانہ کیوں امام فرمایا بغداد لے بے دن کیوں تبلیغ آس دے بابا وطن دے کڑا سے دھیاں دے پاسے دیکھ کیا دے قسمت دے سنگے ہوں دن کوئی واللہ دن کوئی نہیں مل دے بابا تو کڑا مل سے سیدہ دے میں کوئی نہ مل سا میری ساری زندگی قید خانے حضر ویسی مرحبا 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 میں کوئی نہیں آمنا میری ساری زندگی قید خانے گزر ویسی جڑے مٹی دے میں کہ رومن شماب سمجھے دے وے امام ہر پتر نال ملے ہر دھی دے نال ملے امام دا پتر جس دا نام ہے شہزادہ قاسم جس دے دکھان دا بھائی جان میں نے حکم ہے اے پینگے چھائی جناب قاسم اے ہن پینگے چھ جس لئے میرے امام کڑیاں پائیاں امام موسیٰ قاظم علیہ السلام آخر تے جناب قاسم دے جھولے دے قریب آئی تے پتر دے موت تو کپڑا چاہیا تے بوسا دیتا نہیں فرمایا رضا دی ماں میرے قریب میری سین قریب ہے مولا حکم فرمایا رضا دی ماں جس لئے قاسم میں کو ملنا بھی ایک کو روکے نا بسم اللہ کرنا جس لئے 9 سال گزر گیا تو انہیں میری 7ویں امام نو بغداد دے تنگ زندانی چوکیاں قیدہ نہیں بھیدے لاہور علی عید دا دین شہزادہ قاسم بازار چاہیے رٹھا کی مدینے دی مسلمان عید پہ کری دیا
چاچا جی ایک دیوار دے نال متھا لا کے آسمان دے پاسے منہ کر گیا دے کاش اج میرا بابا وطن تے ہو گیا میں بابے دے رلے عید دی نماز پڑھا شہزادہ گل کریں دا بھی حاجی سے بھی مسلمان دا غزر ہویا بے جانشتہ نال 5 سال دا بچے چھوٹے بچے ہر مذہب دے بڑے ایماندار ہوں دے شاہ جی بچہ مین دا پیاں تے مین دی جاتے بچے دے قدم رکے شہزادہ قاسم تے نگاہ پئی نورانی چہرہ اکھ جھنجو بندہ ہوئے شیعہ تے ہائی نہ کرے پنجی رجب ہوئے ہو نہیں سکتا اس بچے دے قدم رکے تے اپنے پیو دے پاسے دیکھ گیا دے بابا اللہ دے نا دی رضا جڑا عید دے دین پیا رون دے اے کوئی یتیم ہے جیسے نے بچیا کہ عید دے دین پیا رون دے اے کوئی یتیم ہے اے حرام زیادہ ہنس گیا دے میرا لال آ گھر چلیے اے 14 سال دے قیدی دا پتو دے جسے لئے حرام زیادہ کہ 14 سال دے قیدی دا پتو رے ایمیں تڑپائے جی میں پکھی نو غاز لگی شریف استتانہ جی کرتے خنجر ہوں دے اور والے قدم جا کے گھاری چاہیے تے ماں دی قدمہ تے ہاتھ لا کیا دے اما تو سا میں کو دسا ہی نہیں میں قیدی دا پتر رہا میری شہن پتر دے پاسے دیکھ کی فرمیدن قیدی نہ سڑیا تیرا بابا اسلام دا مبلغ قاسم ماں دے پاسے دیکھ کیا دی اما اللہ دے نا تیری ساؤ جیڑا اسلام دا مبلغ ہووے او وطن تے دھیا نہ ملن نہیں آدھا اما 2-3-4 سال نہ کئی سال ہو گئے نے میں دے دا پیا نا میری بھینی رات کو سمدھین اما نا میری بھینی دی کو سمدھین اما اجازت دین دیو بابی کل منیا میری سین پتر دے پاسے دیکھ کی فرمیدن جس سے لے تیرا بابا کڑیاں پاک کے گھاری چایا ہانا تے تو پینگے چھامی تیری جھولے دے قریباں کی میری علی پاس سے دیکھ کیا دی رضا دی ماں جس لئے جوان ہو جاوے نا تے میں کو ملنا بھی وقت کو روکے نا بندے آدن کیوں رون دیو کیوں ماتم کریں دیو اے وجہ ساڑے رومن دی اے وجہ ساڑے ماتم دی لاہورا لیو پینگی آلا جوان ہو گیا تے اجے بھی غریب دے زیور نہ ہے اے وجہ ساڑے رومن دی آج سے بھئی وجہ ساڑے ماتم دی پینگے والا جوان ہو گیا بھائی جان اجے بھی غریب دے زیور نہ لتھے میری شہن پتر دی پاس دی کی فرمیدن اجازت ہے جس لئے فرمایا نہیں اجازت ہے جناب قاسم ترکھی قدم چاہ کے دروازے دی پاس ٹریں پتر دی پاس دی کی فرمیدن میں صرف اجازت دیتی ہے میں نہیں آکھیا چلا جا اما کسی لئے مدینہ چھوڑا پتر دے پاس دیکھ کی فرمیدن جس لئے تیرے دادے حسین مدینہ چھوڑا جڑے نہیں بھی پیرون دے میں کڑھ سوچا حسین کسی لئے مدینہ چھوڑی جڑا پکھیاں دے پرواز بند ہو گئے فرمیدن رات دھمن دے تے بھینا کسمن دے دی چڑھن تو پہلی تو مدینہ چھوڑ دے میں میری پرددار ماما بھینا آقا زادیاں توڑی پہ کے مان سلامت تومن توڑی عزت بردے سلامت تومن اے پرددار بیتر جان دن کسی بھین دا بھیرا بیرون ملک ویند ہوئے نا کہ صبح دی فلائٹ ہوئے تے بھین نو پتہ ہوئے میرے بیر چلے جانے بھین سمدھی نہیں تے جنہوں نو پتہ ہوئے ای جانے تے وقت واپس ہی نہیں آنا ساری رات امام موسیٰ کاظم دیاں دیاں ایک بہن دے گلش وہیں باقیہ دیا رہیاں اگر آج سمجھئیوں وقت ساری زندگی پچھتان دیا رہا مرحبا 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 فجر دا میلو یا فجر دی نماز دے بعد شہزادی مختصر دی سامان دی گھن چاہیے دروازے دے پاسے ٹرے 18 دھیاں امام موسیٰ کاظم علیہ السلام دیاں پھران دے سامنے آ گئیاں کن تیاریں فرمایا میں بابے کول ویندہ پیا کم علی ملکہ بھیران دے موتے بوسا دیکھ کیا دی اگر بابا مل پوی نا تے بابے نو آکے سب تو چھوٹی تے پیاری دھی پہ یادی یہی جنہ دیاں 18 وطن تے ہو میں نے اتنا چرتے پردیس نہیں رہا بسم اللہ کرا جنہ دیاں 18 وطن تے ہو میں اتنا چر پردیس نہیں رہا دے اور مکانیوں میں کہ مولا دی پاک ممبر دی قسم میں میری سین پتر دی پاس ریٹھے تے روکی فرمیدن میرا لال ماں دیاں چند گلہ یاد رکھیں اما حکم میرا لال ڈھیکوں آرام کرنے تے رات کو سفر
آبادیاں دے سفر نہیں ویرانیاں دے جڑے زین بیٹھے بھی رو کے فرمیدن کوئی وطن دا پوچھی مدینہ نہ دسیں ذات دا پوچھی تے سید نہ دسیں ہائے ہائے کوئی وطن دا پوچھی مدینہ نہ دسیں ذات دا پوچھی تے سید نہ دسیں ایک مولا دی پاک ممبر دی قسم میں ٹر پیا شہزادہ قاسم اس علاقے آلیو جڑے زائرین بیٹن تصدیق فرمیشن جڑے نہیں گئے حسین بادشاہ دی اماں میں حقیر فقیر سمیت سارا کو لے جاوے اللہ مرن تو پہلے بیت اللہ دا حج اور کربلا دی زواری نصیب فرماوے جنہ ہلا شے ڈٹھا ہوئے شہزادی قاسم دی مزار ڈٹھی ہوئی زوار زیم جناب قاسم دی مزار دے نال ایک چھوٹا جیا شہر ہے جس دا نام ہے شہر قاسمیاں اس شہزادی دا اپنا شہر ہے شہزادی دی روزی چوئی کتاب چا ملے تھی میں نے میرے دوستان زوار انہا کی دیتا تھی میں پڑھا کہ جس لئے شہزادہ ٹوریا ہاں نا بابے کو ملے ناستے تے جس لئے کھامن پیمن دا سامان ختم ہو گیا تے درختان دے پتے کھانا زمین تے لیٹیاں تے بغداد دے پاسے مو کر کے ٹھنڈا سا بھر کے آدھی اچھا بابا کداں تا مل پوزے میں بسم اللہ کرنا سفر کریں دا شہزادہ ہلے شار دے باروں آیا ہلے شار دی جامعہ مسجد آئی بندے نماز پہ پڑھ دیاں اللہ درجات بلند کرے میرے دادا استاد بابا سید نیاد حسین شابیل آلی بابا صابر شابیل آلی دے چھوٹے بھائیاں ٹھڈا شاہ نکلے تے قبر تک پہنچے انہاں دا جملے وہ فرمی دیوں دیاں بندے نماز پہ پڑھ دیاں تے شہزادی رٹھا نمازیاں دے پاسی نمازیاں دی قطار تو رٹھس نا جماعت تو رٹھس تی آسمان تو مو کیتس رو کیا دے میرا اللہ اگر مسلمان سکو وسن دے میں نا میری قطار پھراما دی بن دی ہے بسم اللہ کرا منت کسے بندی دی نہیں بھئی جس بندی دا دل لاکھی اجنا روزی تے کڑا روزی محمد دی دھی دے گھر دے میں 14 سالہ دے قیدی دا جنازہ ہے اگر مسلمان سکو وسن دے میں نا میری قطار پھراما دی بن دی ہے اس علاقے آلیو بندے نماز پڑھ کے جان دے رہے جس لئے مسجد خالی ہو گئی جناب قاسم شاہ جی آکے نماز پڑھی نماز پڑھن دے بعد مسجد کونچ بے کی تسبیح جناب سیدہ شروع کی تھی ایک مومن داخل مسجد ہوئے جس دا نام سے بھی کتاب لکھ دیں جناب ابو بشیر اس آنکہ 2 رکعت نماز پڑھی نماز پڑھن دے بعد مسجد دے محرابی چاکے نہ سر تو امام اللہ کے رکھے ہتھاں تے جنہ دی چھوٹی اولاد دی تے رو پیے چاچا تے رو رو کے پیا دے میڈا اللہ قید او دی بھی نہیں بھول دی جے دے نال 4 سالہ دی بھیڑ قید قید او دی بھی نہیں بھول دی جے دے نال 4 سالہ دی بھیڑ قید آئی تے میرا اللہ قید اے دی بھی نہیں بھول دی جی دے وطن تے انوی پترین تے ملن کوئی نہیں آیا تو جی میری زبانیں سن کے رون دے پیو دی غربت سن کے پتر نرنا اسی قاسم مسجد دے کونے چو اٹھائے ابو بصیر دے پاس رے کے آدھے میرے گل لگ جا جنو تو پیا رون دے اے دی خاطر میں 18 نو روندہ چھوڑ کے تو ایک پیا رون دے میری وطن تے 18 پیا رون دے جب کو تم پیا رون دے دی خاطر میں 18 روندیاں چھوڑ کے آیا ابو بصیر جناب قاسم نوحان اللہ کی آدھی ازاداریں ہائے شانے شامین بیٹھے ہوئے ازاداریں رو کے فرمیدن ہاں میں حسین دا ازادار جس لیا کہ نا میں حسین دا ازادار ہون تیری وانچ تبدیل ہوگے 60 70 80 سال پہلے ایک ازادار دوجی ازادار نو ملتا ہا تے پہلے رو کے مکان دینا اے چٹیاں داڑیاں لے تصدیق فرمیشن ایک ازادار دوجی ازادار کو ملیا تے پہلے رو کے مکان دینا جس لئے ابو بصیر آکھے ازادار رہیں قاسم فرمایا ہاں میں حسین دا ازادار رہا ابو بصیر ماتم کر کیا دے وقت کافی عرصہ ہو گئی ہے میں آلیہ دی لکھی چادر نو راج کے رونا نہیں میرا گھر قریب میں گھر دی اندر چھوٹا جی امام بارگاہ بنائے اگے میں کلہ میں کے روندہ سا ہن تم بھی روسیں ہن میں بھی روسا گھر کھنا یا یہ بہت بڑا سردار ہے ابو بصیر ہلے دا بہت بڑا زمیندار بہت بڑا سردار ہے اس کم کے رکیتا
سونا بستر دیتا، ٹھڈا پانی، دسترخوان بچھا کے انواع و اقسام دے کھانے رکھے، شہزادے کھانا کھادا پانی پیتا، بستر تے لیٹے سفران دا تھکا ہویا تے راتی نیند جلدی آگی۔ عالم خان بچ امام موسیٰ کاظم علیہ السلام دی زیارت تو امام فرمایا میرا بیٹا تیری مدینہ چھوڑن دی مخبری حکومت نو تھی گئی ہے، اگی میں کو ملن نامی باقی دن زندگی دی تھیں خدا، اٹھے تے رونا شروع کی تے۔ ابو وزیر قریب آگیا دے رضاکلہ خواب ڈٹھا نہیں یا خدمت اچھ کوئی کمی رہ گئی ہے؟ سیدہ دے جاجہ جے کو ملن پیا میندہ اس آنکھیں میں نو ملن نہ آوے، آئے جس اللہ کے جے میں کو ملن پیا میندہ اس آنکھیں میں نو ملن نہ آوے۔ ابو وزیر کن والا کیا دے تین آنکھیں میں نو ملن نہ آوے، میں نو آنکھیں انو آمن نہ رے۔ ایک گھر دے دے آج دے بات تو سردار رہیں، میں تیرا نوکر رہا۔ 7 دن دے بعد فجر دی نماز پڑھ کے زوجہ دے سامنے آ کے بیٹھے ابو بصیر، زوجہ دے پاس ایک کیا دی حسنین دے نانی دی حدیث ہے، اگر بیٹی جوان ہو جائے، جڑا بیٹی دی جلدی شادی کرے جڑا بندہ، میں رسول خدا اس تے حق اس دعا کرے نا۔ ساڑی بیٹی ہے جس کا نام آسمائی، جوان ہو گئی ہے، تے رشتہ ویکھن دی ضرورت نہیں، جڑا شہزادہ ساڑے گھر رہے جس کا نام قاسم ہے، اس دے نال آنکھیں تے دھی دی شادی کر دی نا۔ ابو بصیر دی زوجہ ابو بصیر دے باپ سے کیا دی تو باپ ہیں، تو میرا شوہر ہیں اپنی دھی دا باپ ہیں، جی میں چاہیں کر سکتے لیکن میں ماں ہاں میری من شادی تو پہلے قاسم دے خاندان بارے پوچھ دے۔ زوجہ دے موتے ہاتھ رکھ کیا دی ہاں جی گل کیتی ہے ہون ساری زندگی نہ کر رہے، 7واں ڈیئے جڑا حویلی اچکنڈ کر کے ڈر دے میں کو 7واں امام موسیٰ کاظم لگ دے۔ ٹردائی میں ہی جی میرا زادہ بابا ٹردے، بول دائی میں ہی جی میرا زادہ بابا بول دے، کلام ہی میں کرے دے جی میرا زادہ بابا کلام کرے دے، اس دا چہرہ ہی میں ہی جی میرا زادہ بابا ہوئے۔ میں اپنے امام دی شبیہ سمجھ کے اس دی خدمت کرنیاں ہی میں لگ دے جی میں میرا 7واں امام میں دکھا دے چھو۔ میں بسم اللہ کرا شہزادے قاسم دے قریب آکیا دے تیرے ہون دے تے میں نوا دے۔ میں سارے بندے میری بات نہیں سمجھے، ملک سے بسم اللہ کرا شالا اولاد دو کوئی دکھ نہ بیکھو، تیرے ہون دے تے میں نوا دے۔ جہاں چاکنا کی جان دیو ابو بصیر دے میری بیٹی جوان ہے، تیرے نال اپنی بیٹی دی شادی کرنا چاہتا، حجت خدا دا حجت خدا بیٹا ہاں رو کیا دے چاچا صرف تو نہیں چاہتا اللہ بھی چاہتے۔ اس علاقے علیہ شادی علی تاریخ مقرر ہو گئی، جس جمان دی شادی ہوئے نا تے شادی اللہ بھائی جان دن ہوئے، جمان خوش ہوں دے، قاسم روندہ پیا، ایک روما لکھی تے رکھ دے پوسویں دے، دوجہ روما لکھی تے رکھ دے پوسویں دے، جنابی آسمہ دی سہیلیاں دا کچھ رویا روندہ دکھن دی۔ شہن دے سامنے آ گیا دن تیرا باب دوستے نال تیری شادی کریں دا پیے جڑا اپنی شادی دے دین بھی رون دے۔ میری شہن بابے کو سڈے بابا شہزادی نواک رو نہیں، اسا شادی دی تاریخ ودھیں دے ہیں، اگر وطن تے بھینا ہے نہیں تب بلا لے، اگر ماں ہے تب بلا لے، کہ میں یا کس بندی کو مددار جڑا ہون بھی ہے نہ کرے۔ ابو بصیر قریب آکیا دے رو نہیں، اگر وطن تے بھینا ہے نہیں بلا لے، لاہور علیو بھینا دا نام آیا منہ تے ماتم کر کے آدے چاچا میری کوئی ہے کہ میں 18 بھیڑی دا پھرا جڑے بندے رون دے پہ وعدے میں عام بندہ نہیں، اپنے علاقے دا بہت بڑا حاکم ماں، میں 18 نہیں میں 1000 محمل دین دا، ماں بلا لے بھیڑا بلا لے، مٹی تبے کے روان ڈالی رو پیا قاسم رو کیا دے چاچا تیری بڑی مہربانی، ساڑھے پردادار گھروں دو باہران دین جڑا اللہ دے دین تے اٹھی رو کیا دی اللہ دے دین پچھے تے محمد دی اولاد رو لیے، اپنے دل اس قاسم آدھے تے کو پتہ جو نہیں میں کونا تے کو پتہ ہوئے آتے تو رو میں ہاں۔ میں بسم اللہ کرا جڑے بندے رون دے پہ شادی ہو گئی، ہائے ہائے ہائے
ایک جملہ چھڑے نہ پیا لیکن پڑھی جاما ہو سکتے کہ سال تو سا نو یا میں نو مت قبر اچ یاد آوے غریبہ دی کہانی ہے میں امیر بن کے بیٹھا رہیا مٹی تے بین کے رومن ڈالی ہوئی گل کرن دے بعد پھر جناب قاسم دے وین بدھے ابو بصیر آدھے ہون کیوں رون دیں وین کر کے آدھے میں نے ایک دلہا یاد آگی شہزادہ کیڑا دلہا یاد آئے وین کر کے آدھے میرا ہم نام ہا میرا نام بھی قاسم ہے او دا نام بھی قاسم ہا شہزادہ روندہ کیوں میں وین کر کے آدھے راتیوں دی شادی ہوئی ہے دی چڑیا ہا او دی لاش تے گھوڑے بھج گئے اور دی ماں دی ہاتھ بدیاں جی رو رو کی پیا دیئے ناراض نہ تھی میں شام پہ بسم اللہ کراں بسم اللہ کراں بسم اللہ کراں بس میں مقصد دیا میں بھائی جان شادی ہو گئی مسلح تے میں کی دعا منگیا میرا اللہ پتر نہیں میں تھی عطا کر جی میں میرے دادے حسین نو عطا کیتی گئی بسم اللہ کرا سیدادہ جی میں میرے دادے حسین نو تھی عطا کیتی گئی او میں تھی عطا کر جس تے بغیر نہ میں رہ سکا میرے بغیر نہ ہو رہ سکے دعا مستجاب ہو گئی اللہ دھی عطا کیتی دھی دا نام رکھس کم علی ملکہ دے نام تے فاطمہ شہزادے دی سبیل تے ڈیوٹی آئی صبح منجی آج سے شام کو واپس آویا لوگوں نے پانی پی میندہ اس علاقے آلو ایک دیہاڑی سبیل تو شامی گھر واپس ہے ڈٹھا کی تھی مٹی تے بیٹھیے وال کھلے ہوئے تے رون دی پئی دھیدے ماں شریف کی فرمیدے رون دی کیوں میں مین کر کے آدھی بابا کی میں نہ روما نماز پڑھن دے بعد تسبیح پڑھ دی چھاتے مسلح تے اکلاز یاش تے میری آنکھا بند ہو گئی بابا میں خواب بھی چال ڈٹھے کوئی 4 سالہ دی معصومہ ہاں جے دے کرنے تو رات پہ بات ہے میرا موڑا ہلا کیا دی فاطمہ جانگ یتیمی دے موسم قریب آگئے بابا پوچھنا چاہتی ہوں بی بی کون ہے سیدادی ہم بی بی نہیں مدینے دی سیدادی ہے حسین بادشاہ دی دھیئے تے میں غریب دی دادی ہے جملہ میں ملکچ پڑے تے لوگا ماتم کیتے نیٹو تے مجلسہ موجود ہے جس نے فرمایا مدینے دی سیدادی ہے حسین دی دھیئے میں غریب دی دادی ہے تعجب تے نال پیوں تے پاسے دیکھ کیا دیئے بابا مدینے دی سیدادی تے تیری دادی تو کوئی سید ہے سیدادے ہاں میری سید زادی تھی تیری دادی دا حکم ہاں جو کئی کوئی سامنا نہیں بڑی منظوری علی مجلس عمل تو لے کے آخر تک ہر اکبر نم میں اسے دا نامی منظوری ہے بس میں وین شروع کر رہا جھولی پھیلا باسو جائز تو وہاں دل لچ رکھ باب الحوائج دی غربت ہے خالی نہ بلیش اس علاقے آلیو زندگی دا آخری دیئیں شہزادہ سبیل تی آئے چاچے ایک بدے کو چھڑا پانی پی بایس تے موں پھر گیا کربلا علی پاس روکیا دے دادا حسین کتنے حرام زادیاں جنہ تیرے تے پانی بند کی دے دادا تیری اولاد تے پانی بند کی دے دادا بھی ایک حیوان پہ پیندن کوئی روکونا نہیں انسان پہ پیندن کوئی روکونا نہیں جڑا سبیل دا دوجہ ملازم میں بہت بڑا حرام زاد ہے جس لئے جناب قاسم دے منہ جو لفظ دادا حسین سنا نہ چی او بالے قدم چاہ کیا ہے تے شہزادے دی ہاتھ دی چھت پا کیا دے تین جناب زینب یادیا دی چادر دا واسطہ دی سال تو کاؤں ہے وسیم شاہ جی قاسم دا جواب سننا جس لئے ظالم آکھے نا تین جناب زینب یادیا دی چادر دا واسطہ دی سال تو کاؤں ہے بابا جان رو پیا شہزادہ تے رو کیا دے واسطہ او دیتا ہی واسطہ او دیتا ہی جیڑا میرے پیو واسطے بڑا قابل احترام مزار دا سیدہ بسم اللہ کرا بسم اللہ کرا فریاد بھائی ایو میں پڑھنا ہا جس لئے آکھی میدان دا سیدہ اے حرام زادہ بازار چایا انگور خریدے زہر ملایا شہزادی پاک دے کول کھن نئے
آدھے توفہ گھننا یا روپیے تیرو کیا دے تو توفہ سنو آدھے جس دے کھامن نال پردیس کسے دی تھی یتیم ہو جائے ایک دانہ تروڑے زبان تے رکھے پڑا اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ آدھے اور خاص یہ دادے تیرا ہکو نال کم ہو جاسی تیرا ہکو نال مقصد پورا ہو جاسی میں اللہ دے جہانی چو مسافران جیدہ میتی بھینا کول پہنچا منڈا لگ جی میں دانا حلق دی اندرو گئے بھاں بلی یہ خون دی الٹی آئیے جگر دے ٹکڑے باہر رہے دیواران دا سہارا لیندہ شہزان دا کھارے چاہے ڈٹھا کی دھی مٹی تے بیٹھی رون دی پئی میرا بیٹا تیری ماں کتھے بابا ماں ہی نانے دکھر ہکو گھر ہا سنٹر اچ دیوار دے وچ دروازہ ہا میرا بیٹا بابے کو ماں کو چھڈیا میری سینو بالے قدم جا کے ماں دے پاسے ڈٹھا کی یہ ماں مٹی دے بیٹھی ہو یہ ماں دے وال کھلے ماں دے سارے چ مٹی ہے کنے شار دیا مستورہ بیٹھیاں انہاں دے بھی وال کھلے ہوئے انہاں دے بھی سارے چ مٹی ہے اماں میرا بابا شریدہ پیے میرا بیٹا بابے نو آنکھ میں ہونے آوے دیا ولی یہ جناب قاسم فرمایا تیری ماں نہیں آئی آدھی نہیں بابا رو پیے شہزادہ نکے نکے ہتھاں دے نال بابے دی ایک حساب کر کے آدھی رو نہیں ساڑی لگ دی جو کچھ نہیں کاش اج ساڑے نال کوئی خونی تعلق ہوگا ایمیں نہ کر رہا فرمایا میری قریبہ میں تیرا حال ایسا بناواں تیری ماں نو پوچھن دی ضرورت محسوس نہ ہوئے ایک مولا دی پاک ممبر دی قسمی تھی قریب آئیے بوک مٹی دا چاکے دھیدے شارج پاکی آدھے ہونے لگی جا ہون تیری ماں لگی آسی آواز آدھی انہوں پتہ جو نہیں ملا زیدہ مہمانا جڑے بندے میں کر کے رومن ثواب سمجھے دیا میری زینو والے قدم جا کے ماں دے سامنے آئیے ماں نے دین دا حال جتھے مٹی تو اٹھی اکل مار کیا دیئے میں گھڑسا یتیمہ حال گائے بنائی اور کیا میں کر کیا دی اممہ تینو پتہ جو نہیں میرے بابے نو زہر ملی ہوئی ہے اممہ میرے بابے دا جگر باہر آدھا پیے رونا لمک مولا دے پاک ممبر دی قسمیں جلدی نہ لگی آؤ کہ شہزادے دے قدمات چھڑ پئیے حق جوڑ کیا دیئے معاف کرائے تو سنسدیے میں آمن اس دیر کی دیئے عزیتی آپ لک لک کے پیروں دے آزد رضایا کے کھنے ساڑی بومٹی مجبوری ہے آواز یہ میں گھڑی سا تو کیوں پیروں دیئے اچھا وین کر کیا دیئے کیا ڈیزاوا آجتی جا دیئے سڑے ستویں امام نو زہر ملی ہوئی ہے جڑا ستویں امام دا نام آئے شہزادہ بستر تو اٹھائے بغداد کے پاس مو کر کیا دے ہایا میرا قیدی باپ آواز یہ ہایا میرا مرحبا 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 کربلا بن گئی بھائی جان میں نو کرا آواز یہ ہایا میرا قیدی بابا آواز یہ ہایا میرا مظلوم بابا آواز یہ ہایا میرا بے وطن بابا بسم اللہ کر حاجی سے مولا پوری بچھے قبول فرماوے آواز یہ ہایا میرا قیدی بابا حقل مار کے آدھی مندیاں توڑے پیو دا نام بھی موسیٰ قاضم ہوسیا میں او دا نام چاہے جڑا رضا دا بابا آواز یہ میں کو سجان میرا زادہ چھوٹا پھرا حقل مار کے آدھی مندیاں توڑے پھرا دا نام بھی رضا ہوسی میں او دا نام چاہے جڑا 14 سالہ دا قیدی ہے سیدہ دے میں نو سجان میں موسیٰ قاضم دا پترا جڑا وقت پتہ لگے موسیٰ قاضم دا پترے میری سین سر تو چادر لہائیے حقل مار کے آدھی بابا ابو بشیر جلدیا آواز آئیے میں نو آج پتہ لگ گئے میں بطول دنوں آواز آئیے
کرام اکبری آکھا جڑے وین کر کے رومن ثواب سمجھے دیو ابو وزیر حاجی صاحب قریب آکے آدھے شہزادہ معافی دے میں تیری خدمت نہیں کر سکا سیدہ دی چاچا جڑے کٹھی وادیو ایک بیک وادیو ذات نہیں دی سیدہ سیدہ دی چاچا میں موسیٰ قاسم دا پترا میری تھی سیدہ دی چاچا تیری منت کرے نہ میری تھی دی امتی نال شادی نہ کر رہے چاچا میرے دفن دے بعد میری تھی نو مدینے پہنچاوے یہ گل کرنی ہے کالو انہا للہ و انہا الہ راجعون قبولیت دویلے منگل دویلے بد نصیبی بندہ جڑا ہون نہیں منگدا یہ گل کرنی ہے شہزادی دیا کھبند ہو گیا ابو وزیر موت ماتم کر کے آدھے آسمات تو ہاتھ پیر بنا میں بازاری چو کفن کھناوا لاہور آلی ابو وزیر بازاری چاہے کپور تے کفن خریدے 15 منٹا دے بعد واپس آئے جڑے ماتمی بیٹھی ہو جڑا گھر دے سامنے آئے تے گھر دا دروازہ بند گئی آواز یہ آسمہ دروازہ کھول میں کفن کھنایا عقل مار کے آدھیے بابا اندر ناوے ساڑھے کھارے چپر گئے آدھے میں پیوما تو تھیے تیگا میڈا پردہ نہیں آواز یہ تیگا میڈا پردہ نہیں میت بارے سو گئے آدھے کیڑا کیڑا وارث آیا ہے رو رو کے آدھیے جیڑی ٹور دے یا رکھ دیے ہاتھ پاسے دے او معلوم تھی دائے زہرائے جے کو فضا پٹیاں سارے حضرات ایک اعلان سن لو اور نماز دا ٹائم ہے نماز ادا کرو اس تو بعد زیارت تابوت ستویں لال ولایت دا جناب بطول دے 6ویں پتر دا جنازہ برآمد ہوئے گا